مل کے محبت کے ساتھ درود پاک کا نذرانہ پیش کیجیے. صلی اللہ علیہ کا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ باد خجور ہوے تہ باد خجور ہوے تہ باد خجور ہوے درود آکا سن دینے پاوے عاشق دور ہووے دورو دیا کا سن دینے پاوے عاشق دور ہووے دورو دیا کا سن دینے پاوے عاشق دور ہووے نسبت میں بلالی ہوں نسبت میں بلالی ہوں نسبت میں بلالی ہوں غیر سے کیوں مانگوں تیرے در کا سوال ہوں غیر مانگو تیرے در کا سوال صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. لوکو اپنے بنایا نج گل بن دے میرا مل کے پڑھنا ہے. لوکو اپنے بنایا نج گل بن دے لوکو اپنے بنایا نج گل بن دے اللہ نبی دے کرم نال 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 گل بن دے. لوکو اپنے بنایا لوکو اپنے بنایا نہیں جے گل بن دے اللہ نبی دے کرم نال گل بن دے اللہ نبی دے کرم نال گل بن دے اللہ نبی دے کرم نال گل بن دے. میں نی ڈولدا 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 یارو میں نی ڈولدا میرا سونے دے غلام وچ نا بولدا میرا سونے. غازی صاحب نو پھانسی واسطے لے جایا جا رہا سی نا تے آپ دے لبا تے وی اہی جملے سی وہ کہندے پھانسی پاوے دے دو لیکن میں نہیں ڈولدا تے لیکن ہن تہاڈی آواز وی آنی چاہی دی اے کہ میں نہیں ڈولدا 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 یارو میں نہیں ڈولدا میں نہیں ڈولدا میں نہیں ڈولدا یارو میں نہیں ڈولدا میں نہیں ڈولدا یارو میں نہیں ڈولدا میرا سونے دے غلام وچ نا بولدا میرا سونے دے غلام وچ نا بولدا تے مدد میرے اُتے وی بھریا پلا جے دو حال نبی دا بھریا تے مدد میرے اُتے وی بھریا پلا جے دو حال نبی دا بھریا گٹی او دو دی گٹی او دو دی سایا
चढ़ाई होई गे गुटियों तो दे साईयां ने चढ़ाई होई गे असा प्रीत हुजूर नाल लाई होई गे असा प्रीत जिने जिने प्रीत लाई गे और शर्माएगा नहीं दोनों हत्ता नु बुलंद करके कहेगा के असा प्रीत हुजूर नाल लाई होई गे असा प्रीत हुजूर नाल लाई होई गे असा प्रीत हुजूर नाल लाई होई गे छाए होए ने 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 यारो छाए होए ने बदल रे बता दे महफिल उते छाए होए ने बदल रे बता दे महफिल उते छाए होए ने।